ਸਾਰੇ ਬੈਠ ਜਾਓ ਕੋਈ ਬੰਦਾ ਖੜਾ ਨਾ ਰਹਿਣਾ ਬੈਠ ਜਾਓ ਬੈਠ ਜਾਓ ਦੁਆ ਦੇ ਲੈ ਕਬੂਲੀਅਤ ਦੇ ਲੈ پورے ملک چو جس امام دے جنازے دی خاطر آئے ہو اس امام دے جنازے دی برامجی دا ٹائم ہو گیا ہے اسی کلے نہیں روانا لے سجاد دیاں چار جنیاں روانا لے دیاں دیوار کھلیو جتنے میرے سامنے ہزاردار موجود ہو میں امام دے جنازے دی تانوں قسم دینا اپنی جگہ تے بیٹھ چکا تسی بھی بیٹھ سکدے ہو تے بیٹھ میزبان نوان دی حیثیت نال میں تہاڈے سارا دا شکریہ ادا کرنا تساں گرمی ویکھی حبس ویکھی بھوک ویکھی موسم دی پرواہ نہیں کیتی صرف اور صرف امام دے جنازے دی خاطر سارے سال دی میرے چھوٹے بھائی دی محنت ہوئی ہے ایسا ہمراہ ہوئی ہے عزیز محترم علی عمران جعفری صاحب مالک پترہ کی زندگی دراز فرما محمد ابوذر محمد علی ذر محمد ولی ذر اریاب ساری بیٹی بیٹیاں بلکہ مالک انہوں کی زندگی دراز فرماوے میں تعالی حق ایک دعا کردہ تابوت والا امام کوئی جھولی خالی نہ جاؤں گے انتظامیہ تعاون کیتا شکریہ القائم سکاؤٹس کا شکریہ العباس کا شکریہ انجمن علماء نے پنج طبیبات کا شکریہ اور سب سے زیادہ امام زمانہ کا شکریہ جنہ دی بارگاہ تک یہ آنسو پہنچاؤں واسطے انہیں توفیق عطا فرمائی میرے بچوں جی تسی بیٹھے رہیں گے جب تک تسی بات سنا ہو میرے بھائی کو نہ کھڑے ہو سے میں کھڑا کر ساتھ دیو کھڑے ہو سے اور دوسری گزارش تو لیا گئے کر لیا ہے سارا دل ہوں دے رونتے رون واسطے سارا اہتمام اچھی قسم دے قالین منگوائے ٹینٹ منگوائے پکھے کولر لوائے اے سی آن دے بندوبست کیتے تاکہ عبرت دے اٹھے دا جنازہ برآمد ہوئے ایسا مظلوم امام دی پوری شہادت سن سکیے تے تسی سانوں اے شہادت سنن نہیں دیندے جے سچ پوچھو تے اے مجلس اسا اپنے رون واسطے رکھدے ہیں تانوں وچ بھائی وال بنائندے ہیں اگر ہر سال دی طرح جس طرح ہن میرا چھوٹا ویر عالم پڑھدا پیا اے تسی بار بار کھڑے ہو رہے ہو بار بار کھڑے ہو رہے ہو ظاہر ہے اسا منبر دے بندے ہیں جس ٹائم مجمع کھڑا ہو جائے اس کا مطلب ہے کہ نہیں سننا چاہتا مجلس ایسا ختم کر دینے ہیں مجلس چھوڑ دینے ہیں چلو تہاڈی تسکین تو ہو رہی ہے مگر ساڈے دل دی تسکین نہیں ہوتی سال بعد ایسا چاہنے ہیں کہ اس امام دے پورے دکھ سنیے تساں سانوں سنن نہیں دیندے تہاڈی خدمت دی گزارش یہ ہے کہ جب تک جنازہ اس دروازے تو برآمد نہ ہو گئے تو اسے جنازے کا واسطہ کوئی بندہ اٹھن کی کوشش نہ کرے بھائی آج سے پھر جنازہ برآمد ہو سی شام کھا گئی سجاد میں کیا پڑھنا ہے بس ایک حصہ ہو جائے تو آنسو تہاڈے آوے لوگاں نو سمجھ ہی نہیں کہ شام کیڈی اوکھی ہے کربلا وچ اور شام وچ ایک فرق ہے میں ملک دے ممبراں دے جملہ پڑھیا تے گریے انتہا دے ہوئے
اگر تواڈی توجہ ہوئی تے قبولیت دعا دا ٹائم ہے اس ٹائم او ٹائم ہو گیا ہے جس ٹائم شام دے زندان وچ اصغر دی ماں مٹیاں تے ہاتھ مارے دی سجے کبھی ویکھ کے آدھی آئی تیری لوڑی دا ٹائم ہو گیا ہے تو لبدا کیوں نہیں کربلا اور شام وچ ایک فرق ہے او فرق سمجھو کھڑے ہوئے بیٹھے ہوئے سارے بچوں تک میں او فرق پہنچاونا چاہنا میرے پاسے ویکھو ساری رات دے جاگی ہوئے ہو کوئی شک نہیں اگر اے فرق اپنے نال لے جاؤ جتھے تانوں یاد آ سی تے منہ جو بے ساختہ ہے نکل سی اس تو وڈا فرق کوئی نہیں کربلا وچ مسلماناں حسین مار کے جمعہ پڑھیا ہے شام دے بازار وچ جمعہ پڑھ کے علی دیاں دیاں نمبارے کربلا چادیاں جلدی مارو اساں جمعہ پڑھنا ہے تے شام چادیا ہے جلدی جمعہ پڑھو اساں علی دیاں دیاں نو پتھر مار دے ایک جملہ ہور گزارش کر دینے ہیں حصہ ہو جائے امام دی بارگاہ وچ کربلا چٹوریاں 120 جڑیاں شام پہنچیاں وہ ہن کل بھی 108 مزدوراں شام دے راہ کھا گئے اے حوصلہ اس امام دا ہے جس امام 108 مزدوراں مٹی دے بے کفن چھوڑ گیا ایک سو اٹھ مزدوراں بے کفن چھوڑیاں تھک گئے ہو انتظار ہے تانوں جنازے دا کوئی شک نہیں منت نہیں تواڈی دل منے تے ہے کرائے قافلہ ٹردا رہا بچیاں جڑدیاں رہیاں ماماں ویدھیاں رہیاں قافلہ ٹردا رہا پتر جھنڈے رہے ماماں ویدھیاں رہیاں اندر سجاد تے زخم ہوئے تا ہے نکل سی جیڑی پہلی بچی اٹھ دی کانڈ تو جھان کے موئیے او حسن دی دھیئے آ گئے میرے بھائی لے آؤ رستہ دے دیو ایک گزارش تارے نال ہور کرنی ہے وہ یہ ہے کہ شیعیت کے خلاف چور دروازے چوں بل پاس کراون کی کوشش ہو رہی ہے اگر یکم ربیع الاول نو ساڈے قائدین نے تانوں اسلام آباد بلایا قوم بن کے جامنا مذہب کی نمائندگی کرنا کوئی جوان ماتمی گھر نہ رہے یاد رکھو اگر یہ بل پیش ہو گیا کہ پاس ہو گیا کل نو یا حسین آکھنا مشکل ہو گیا انتظار ہے میں واسطہ دے کے بہایا ہے انہوں نے آخیا ہے دسیا ہے جب تک بھائی اشارہ نہ کر سن برامکی نہ ہو سی سن صاحب سنن دے رہے کسی نے کہہ دیا ہے بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک الحجۃ ابن الحسن